گناہوں درگزر فرماؤ اللہ سارے گناہوں نے کیا اندر تبدیل فرماؤ یا اللہ سونے بنا دی کڑے میرے موت آ جاوے میرے مولا کہیں موت سرم دے مڑا رہی ہے سارے دے نراز نہ ہوگی سارے اپنے راضی ہو جاؤ ملک پاکستان دے حال دے رحم فرماؤ میرے مولا کہیں ملک پاکستان دی حفاظت فرماؤ ملک پاکستان دے حالات بہتر فرماؤ میرے مولا سن ہر قسم دے فتنیاں تو ایسا تو مصیبتاں تو نجات عطا فرماؤ اے میرے مولا کریم اصحاب محمد دے دشمنان ہوئی برکتہ نشان بناؤ اے میرے مولا کریم یا اللہ سونیا جو سنیا سنایا اگر کوئی کمی بیشی رہ گئی درگزر فرماؤ میرے مولا کریم جتنے آئے نے ماما بہنا آئے نے نوجوان ساتھی بزرگ آئے نے بیماریاں دے باوجود کئی آئے نے مجھے ہمارے تو آئے دیگر جگہ تو آئے نے اللہ سارے آتا اونا قدم قدم دے قبول فرماؤ میرے مولا نیکیاں دے پہاڑ نصیب فرماؤ قدم قدم دے نسارے رو کامیابیاں نصیب فرماؤ جنہیں دے کٹیاں فرمایا ہی اپنے کار بیعت اللہ درے میں سن سارے رو جمع فرماؤ اے میرے مولا کریم جے تیرے سکارنا تعاون کر دے خرچ کر دے اللہ دونہ دے مالو جان اندر کرام دے اندر کاروباروں دے اندر برکت پیدا فرماؤ یا اللہ اپنے سکاروں نے دی دنیا تک آباد فرماؤ اے دی اندر پہاڑوں پیدا فرماؤ اے میرے مولا جتنے فوت ہو گئے اس مسجد نمازی چلے گئے کئیاں دی بھالتا اسے دے بارک چلے گئے اللہ جو چلے گئے انہاں دیاں قبر جنت دے باوا چوباگ بناؤ اے میرے مولا کریم جنہ کے زندہ میں صحت و تندرستی والی نبی عمر نصیب فرماؤ جنہ میں دعا لی کہ تو جاننے ساتھیاں نیک مرادہ پوریاں فرماؤ اے میرے مولا زمین گر جانا ہے موت آ جانی ہے اللہ سانو موت قبر حشر دیاں سب دیاں تو محفوظ فرماؤ میرے مولا کریم سانو سارے لوگ کل قیامت لو پل صراط تو لگنا آسان فرماؤ بغیر حساب تو جنت الفردوس عطا فرماؤ حضور کا ساتھ نصیب فرماؤ عظم ایسا مصیب تنگیاں تکلیفاں محتاجیاں جادو ڈھونڈے نظر پر آستہ دے حسب کو شکامتی شراتوں کو محفوظ فرماؤ قدم قدم تے ساڑی حفاظت فرماؤ قدم قدم تے ساڑی مدد فرماؤ میرے مولا کریم کئی تیرے سامنے انتجامہ لے کے بیٹھے رہے اللہ سب دیاں دعاواں آرزویں پوریاں فرماؤ خالی نہ موڑی جنہ پہنا دے پیر کوئی نے نیک دیرے عطا فرماؤ جنہ جوڑے اولاد کوئی نے نیک نورینہ اولاد نصیب فرماؤ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلی آلہ اصحابہ اجمعین برحمتک یا